بہت زیادہ عوام فائر ویو پارک آزاد کشمیر وچ پجی دی سی۔ اسیں وی کھڑی شریف توں واپسی تے اس پارک وچ آئے بچیاں نوں لے کے، بہت زیادہ مزہ آیا۔ پارک دے اک سائیڈ تے، کھبی سائیڈ تے دریائے کنہار وہہ رہیا اور سجی سائیڈ تے ایدھر جیہڑی سڑک ہے اوہ مزار نوں جا رہی ہے کھڑی شریف۔ اسیں اس پارک چ آئے اور بہت ہی اک مزہ آیا سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال آ سجناں مترو، ٹھیک ٹھاک ہو؟ میں امید کرنا کہ تسیں اللہ پاک دے فضل، کرم، شکر، رحمت دے نال بالکل ٹھیک ٹھاک ہووگے۔ میں تہاڈا بندہ ناچیز اشفاق احمد اور تسیں دیکھ رہے ہو پنجابی آفیشل ٹی وی۔ اج دے ولاگ دا کرنے آں آغاز۔ ولاگ شروع کرن توں پہلے اک ہی ریکویسٹ ہوندی ہے کہ میرے یوٹیوب چینل پنجابی آفیشل ٹی وی نوں سبسکرائب اور فیس بک پیج اشفاق احمد نوں ضرور فالو کر لیو، تاکہ میری مزید نیو ویڈیو دا نوٹیفکیشن باآسانی سب توں پہلے تہاڈی سکرین تے پجے۔ اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ ولاگ کچھ اس طرح دا کہ جناب اج اسیں جا رہے آں میرپور آزاد کشمیر ود فیملی، تے اوہ اپنا میاں محمد بخش صاحب دے دربار شریف تے جا رہے آں، کھڑی شریف۔ تے ساڈے کولوں جناب پہلے اسیں جانا ہے سیالکوٹ، کیونکہ سیالکوٹ جا کے پہلے گڈی اک ہائر کرنی ہے۔ ساڈے کول گڈی ہے ویگن آر، اوہ چ سواریاں بہندیاں نیں پنج۔ ساڈی ماشاءاللہ فیملی جیہڑی ہے اوہ 10-12 جیاں تے مشتمل ہے۔ اوہدے واسطے لہٰذا سانوں اک گڈی اک ہور ہائر کرنی پئے گی تے اوہدے واسطے سانوں پہلے جانا پینا سیالکوٹ۔ میں تے بکر بھائی پہلے جاواں گے سیالکوٹ، اوتھوں جا گڈی اک ہور ہائر کراں گے تے اونی دیر تک دوسری فیملی ہے اوہ تیار ہو کے تے سیالکوٹ باآسانی پج جان گے۔ تے انشاءاللہ العزیز سفر بڑا مزیدار ہونے والا، ویڈیو بڑی انٹرسٹنگ ہونے والی ہے تے ساڈے نال جڑے رہیو اور ویڈیو نوں اینڈ تک واچ کریو۔ تے چلو فیر انشاءاللہ پہلے چلنے آں سیالکوٹ۔ لگے آں سیالکوٹ جان گڈی لین تے موٹر سائیکل پہلے جانے پئے گا۔ سیالکوٹ گڈی لین۔ موٹر سائیکل جناب ہو گیا سٹارٹ تے انشاءاللہ پہلے جاواں گے سیالکوٹ تے اوتھوں لواں گے گڈی۔ گڈی ساڈی اک پہلے کھڑی ہے اک، لیکن اوہ چ تہانوں پہلے دسیا کہ جی پورے نہیں آنے، گڈی سانوں اک ہور لینی پینی آ۔ اوہدے واسطے فیر سیالکوٹ جانا پئے گا۔ سیالکوٹ انشاءاللہ گڈی اک ہور لینے آں تے فیر ساڈی پوری فیملی جیہڑی ہے دوواں گڈیاں چ آسانی نال آ جائے گی۔ تے چلو فیر چلنے آں سیالکوٹ۔ ایہہ سیالکوٹ توں ویگن آر، ٹھیک ہے، اسیں تینوں فارچونر کہیا سی، لیکن ایہہ فارچونر کہندا یار تسیں لیٹ ہو گئے 10 منٹ، پہلے چلا گئی ہے۔ تے گڈی وی لئی ہے اپنا، سوری، ویگن آر۔ تیل پوا رہے آں اج، ٹینکی فل کروا رہے آں، ویکھنے آں کنا بھلا کھاندی آ آن جان چ۔ انشاءاللہ تیل پوا کے تے فیر نکلنے آں۔ پہلے سمبڑیال تھوڑا کم ہے چھوٹا جیہا، اوتھے آ کے کپڑے چینج کرنے نیں تے فیر انشاءاللہ اگلا سفر جیہڑا نا کنٹینیو کرنے آں۔ اوہ کپڑے کپڑے چینج کر کے تے نکل گئے آں۔ ہن انشاءاللہ جیہڑا نا اگلا سفر ہن کرنے آں فیر شروع۔ جی جناب، جہلم اسیں پج گئے آں الحمدللہ۔ Welcome to Jhelum. Jhelum شہر الحمدللہ پج گئے آں جی۔ جناب، میرپور والے روڈ تے پے گئے آں اسیں۔ پہلے جاواں گے منگلا ڈیم، منگلا ڈیم توں فیر جاواں گے انشاءاللہ کھڑی شریف۔ میرپور ایریے چ پج گئے آں۔ ایہہ سامنے تہانوں دیوار نظر آ رہی ہے نا، ایہہ منگلا ڈیم دی دیوار ہے، ٹھیک ہے۔ ایہہ علاقہ سارا میرپور دا ایریا۔ ایہہ جناب منگلے ڈیم دا بن، فائر ویو پارک جے، کھڑی شریف دے ایریے چ آندی ہے، کھڑی شریف دے روڈ وچ آندی ہے۔ بڑی زبردست قسم دی پارک ہے۔ بہت لوکی ایتھے انجوائمنٹ کر رہے نیں، سیر و تفریح کر رہے نیں، پھر تر رہے نیں۔ انشاءاللہ اسیں وی واپسی تے آن گے نا، ایتھے بچیاں نوں تھوڑا جیہا پھراواں تراواں گے۔ اک بڑا ہی زبردست موسم ہے، بڑا ہی زبردست سین۔ ایہہ جناب روح تازہ ہو گئی ہے۔ روح تازہ ہو گئی ہے۔ روح تازہ ہو گئی ہے۔ دریائے کنہار آ سائیڈ تے جا رہیا جی۔ میں نا اتھے ہی کتے لے لئیے کوٹھی۔ جناب، بہت ہی زبردست ایریا ہے، بہت مزیدار ایریا ہے۔ دیکھ کے دل خوش ہو گیا، دل باغو باغ ہو گیا کہ اینا پیارا ویو، اینا پیارا علاقہ۔ میرا وڈا صاحبزادہ کہہ رہیا، ابو جی، ایتھے ہی اک کوٹھی لے لئیے تے جدوں ایدھر آواں کراں گے، اپنی کوٹھی چ رہواں کراں گے 5-4 دن تے فیر پچھے واپس چلا جاواں کراں گے۔ چھٹیاں جدوں ہون کرنگیاں سمر دیاں تے ایتھے آ جایا کراں گے، کوٹھی اپنی رہواں کراں گے 5-4 دن، فیر واپس ٹر جایا کراں گے۔ تے بئی ہن منڈے دی گل نہیں موڑنی، انشاءاللہ۔ لینی پینی آ ہن۔ مننی پینی آ گل۔ تے جیہڑا نا فیر کوٹھی لینی پینی آ۔ ٹھیک ہے۔ ایہہ دریا بڑا ہی ٹھنڈا تے بڑا ہی خوبصورت دریا وہہ رہیا سائیڈ تے۔ تے ایہہ میرپور ہے، منگلا ڈیم دا پانی جا رہیا تے بہت سپیڈ چ پانی جا رہیا، تیزی چ پانی جا رہیا۔ ایتھے بہت شکر الحمدللہ اسیں کھڑی شریف دے رستے چ پج گئے آں۔ ایہہ خوش آمدید رستہ آمدید دربار عالیہ کھڑی شریف بابا پیر میاں محمد بخش صاحب دے۔ ایہہ جناب بورڈ لگا ہویا۔ اوہ گڈی اگلی ساڈی ٹر گئی اے۔ اسیں وی انشاءاللہ جناب ہن نکلنے آں دربار شریف دے روڈ تے۔ ایہہ روڈ جا رہیا اے کھڑی شریف دربار، میاں محمد بخش رحمت اللہ علیہ دے مزار شریف۔ الحمدللہ جناب، اللہ پاک دے فضل، کرم، شکر، رحمت دے نال اسیں با آسانی، با حفاظت کھڑی شریف دربار شریف تے پہنچ آئے آں۔ ایہہ کھڑی شریف دربار دی حدود اے تے گڈیاں پارک کر لئیے تے فیر انشاءاللہ اگے دربار دی حاضری واسطے جانے آں۔ شکر الحمدللہ، کھڑی شریف دربار تے پہنچ آئے آں۔ ایہہ مسجد شریف اے، دربار شریف، اور کھڑی شریف دربار شریف دے تہانوں مناظر چیک کرانے۔ ایہہ قبرستان اے۔ زیارت کرن واسطے پجی اے۔ ایہہ جناب جتیاں نیں، ایہہ جتیاں لاہ کے جناب کول لینے آں اسیں وی، اصل وچ کوئی ٹوکری جتیاں رکھن واسطے۔ آہو، اک ٹوکری کروا نا۔ اک نوں اک چ رکھی۔ ایہہ جناب ساری فیملی نے جتیاں رکھ دتیاں نیں۔ میاں محمد بخش قادری پنجابی زبان دے مشہور شاعر سن۔ ایہناں نوں روم کشمیر وی کہیا جاندا اے۔ میاں محمد بخش 1823 کھڑی دے اک گاؤں چک ٹھاکراں، میرپور، آزاد کشمیر چ پیدا ہوئے۔ آپ دا تعلق گجر فیملی نال سی۔ میاں محمد بخش دے والد دا ناں شمس الدین قادری سی اور آپ دے دادے دا ناں میاں دین محمد قادری سی۔ ایہناں دا آباؤ اجداد چک بہرام، ضلع گجرات توں ترک سکونت کر کے پہلے چک ٹھاکراں اور بعد وچ کھڑی شریف، میرپور، آزاد کشمیر اور میاں نور محمد ہزارہ جا وسے۔ ایہناں دا حسب نسب چار پشتاں توں بعد پیراں شاہ غازی دمنی والی سرکار دے نال جا ملدا اے۔ نسبتاً آپ پسوال گجر سن۔ روحانی سلسلہ فاروق اعظم دا ختم ہوندا سی تے دربار کھڑی شریف دی مسند کافی دیر تک ایہناں دے خاندان دے کول رہی۔ میاں صاحب نے ابتدائی تعلیم کھڑی دے قریب پسوال دینی درسگاہ حاصل کیتی۔ اوتھے آپ دے استاد غلام حسین سموالی سن۔ آپ نے بچپن وچ ہی علوم ظاہری باطنی دی تکمیل کیتی اور ابتدائی وچ بزرگان دین فیوض و برکت حاصل کر کے سیر و سیاحت کیتی۔ کشمیر دے جنگلاں دے وچ کئی اک مجاہدے کیتے۔ شیخ احمد ولی کشمیری دے نال فیض برکت حاصل کیتا۔ فیر چکوتری شریف گئے، جتھے دریائے چناب دے کنارے بابا جگنو سہروردی مزدوراں ملاقات کیتی۔ اوہناں دی بیعت میاں غلام محمد کلوڑی شریف نال سی تے آپ دا سلسلہ طریقت قادری قلندری ہجویری سی۔ آپ نے زندگی بھر شادی نہیں سی کیتی، بلکہ اک تجردانہ زندگی بسر کیتی سی۔ آپ دی وفات 1907 اپنے آبائی وطن کھڑی شریف، ضلع میرپور، آزاد کشمیر چ ہوئی تے اوتھے ہی آپ دا مزار اقدس وی اے۔ تے میاں محمد بخش جی شخصیت اک ولی کامل سن اور صوفی بزرگ سن۔ آپ نے اپنے کلام دے سچے موتی اور ہیرے پروئے نیں۔ اک اک مصرعے نوں دریا دے کوزے وچ بند کر دتا اے۔ تے ایہناں دی شاعری زبان تے عام سی۔ سیف الملوک ایہناں دی مشہور نظم سی، جیہدا اصل نام سفر العشق سی اور تے معروف نام سیف الملوک بدیع الجمال سی۔ تحفہ میراں، کرامت غوث اعظم، تحفہ رسولیہ، معجزہ جناب سرور کائنات، حیات المرسلین، گلزار فقیر، نارنگ عشق، سخی خواص خانان، سوہنی مہیوال، قصہ مزار صاحباں، سوہنی حرفی، سسی پنوں، قلعہ شیخ منان، زنک شاہ منصور، تذکرہ مقیمی۔ شاعری خصوصاً سیف الملوک دے انداز وچ بیان متاثر ہو کے لوکاں نے آپ دے اشعار دے نال کئی ہور شعر ملا کے تے بے تحاشا آپ دے منسوب کر دتے نیں، تے جنہاں لوکاں دی اکثریت نہ صرف پڑھدی اے بلکہ گاندی اے، بلکہ حوالے دے طور نال استعمال کیتی جاندی اے۔ ایہہ جناب میاں صاحب دے مزار مبارک، والدہ صاحبہ اور دادی صاحبہ دا مزار پاک اے۔ میاں محمد بخش صاحب دی دادی محترمہ اور والدہ محترمہ دربار مبارک۔ ایہہ جناب سارا میاں محمد بخش رحمت اللہ علیہ کھڑی شریف درباری دا سارا ایریا۔ بہت زیادہ عوام جناب دربار شریف دی زیارت کرن واسطے، عید دیاں چھٹیاں نیں تے عید دا اج تھرڈ ڈے، چھٹیاں گزارن واسطے جناب عید دی بہت زیادہ عوام دربار شریف تے پہنچی ہوئی اے۔ دربار شریف دے ایریا چ شاپنگ مال بنیا ہویا، ریوڑیاں، طرح طرح دے مکھانے، ملٹی مکھانے، ریوڑیاں، ملٹی دانے، پتیسے، چنے، سنگنیاں، ایہہ پتا نئیں کی کہندے نیں، مڑیسے۔ ایہہ جناب طرح طرح دے کڑے لگے ہوئے نیں۔ ایہہ سپائیڈر مین لگے جی، سپائیڈر مین۔ چند کو چیزاں منیاری توں لئیاں سن تے بعد وچ لنگر تقسیم ہو رہیا سی۔ لنگر شریف وی اسیں لیا سی اور کھادا سی۔ ایہہ تسیں دیکھ رہے او، شاپر وچ اسیں لنگر لے کے آئے آں تے لنگر کھادا سی۔ ایہہ سارا ایریا جتھے لوک بہہ کے لنگر شریف کھا رہے نیں اور تقسیم کر رہے نیں اور بہہ کے ٹھنڈے پکھے مطلب لگے ہوئے نیں، بڑے سکون دے نال لوکی ایتھے آرام کر رہے نیں۔ بہت مزہ آ رہیا سی، ٹھیک اے۔ تے ایہہ جناب سامنے تہانوں دربار دا مینار نظر آ رہیا اے۔ ایہہ مسجد دا دربار اے۔ اسیں ابو نوں لبھن واسطے مسجد وچ پہنچے، ابو نماز پڑھن گئے دے سن۔ اوتھے ابو اک پرانے بزرگ اوتھوں دے مقیم، اوہناں کول بہہ کے گپ شپ لا رہے سن تے اوہ بزرگ جیہڑے نیں اوہ میاں محمد بخش دے بارے وچ پرانیاں گلاں ابو نال ڈسکس کر رہے سن، ابو نوں دس رہے سن۔ ٹھیک اے نا؟ اساں لوک وی تکو تکی کے تے مسلمان ہونے آں۔ ہاں۔ یعنی ظاہری چیز اساں کی چاہیدی ہونی اے، تاں مننے آں اساں، ویسے کوئی نہ مننے۔ ہاں۔ ایہہ گل اے وچ نا۔ ہر زمانے وچ، ہر زمانے، ہر زمانے۔ ہاں۔ سورۃ انعام اور سورۃ مائدہ۔ ہاں، ہاں۔ اوہناں وچ ایہہ لکھیا ہویا اے۔ ابراہیم۔ پہلی آیت توں لے کے 11 آیت تک۔ دوسری وچ لکھیا 5 توں لے کے 7 تک۔ فرمایا کہ جو چیز اللہ لکھی اے نا، اوہ تساں کو دسو کیہڑے آدم کی پتہ لگا؟ جے اگر آدم کی پتہ لگا تاں فرعون ہونا ہونا۔ ایہہ جناب کھڑی شریف دا بازار، بہت زیادہ روایتی ڈشاں لگیاں ہوئیاں نیں۔ جی جناب، ٹائم آ گیا ہن واپس جان دا۔ ٹھیک ہو گیا، بہت مزہ آیا، بہت زبردست اپنا اک ایتھے خوبصورت جگہ اے، پاک بارگاہ اے، پاک دھرتی اے۔ لیکن ایہہ کہ لیکن ہن واپسی جان دا نا ٹائم آ گیا۔ فی امان اللہ، اوکے، اللہ حافظ۔ کھڑی شریف دربار دی 10 منٹ دی مسافت توں بعد فائر ویو پارک وی رستے وچ آندی اے۔ اوتھے طرح طرح دے پنگھوڑے اور جھولے لگے ہوئے سن۔ نال دریائے کنہار وی وہندا اے۔ اوتھے اسیں تقریباً ادھا پونا گھنٹہ رکے بچیاں نوں جھولے جھالے دین واسطے۔ بہت زیادہ مزہ سی نال تے بڑا انجوائمنٹ اوتھے کیتا۔ ایہہ ڈولیاں والا جیہڑا نا پنگھوڑا، ایہہ تے جھوٹا لین، تسیں ویکھ رہے او کیڈا اچا جھولا اے۔ دیکھ رہے او، بہت اچا جھولا جناب۔ ایہہ تے لگے اسیں جھولا لین۔ ماشاءاللہ، ایہہ سائیڈ پارک اے۔ ایہہ ٹکٹاں ساڈے کول موجود نیں، 150 روپے ٹکٹ اے۔ ایہہ چار ٹکٹاں لئیاں نیں بچے سمیت۔ انشاءاللہ اسیں ایس پنگھوڑے تے بہواں گے تے اک بڑا ہی خوبصورت سین نظر آئے گا تہانوں، سارا علاقہ ویکھن واسطے ملے گا۔ ایہہ پنگھوڑے دے وچ تے ہن ویکھنا کی سین پیش کردا اے، کیونکہ جیہڑے ساڈے پنڈاں والی سائیڈ تے پنگھوڑے نیں نا، اوہ چھوٹے، لیکن ایہہ آ بہت زیادہ وڈا تے اچا۔ ٹھیک اے، اوئے ہوئے ہوئے۔ ایہہ جناب سین۔ ایہہ جناب تسیں نا سین چیک کرو، جھولا بہت تیز چل رہیا اے۔ تھلے ساری پارک the view نظر آ رہیا اے، دریا the view نظر آ رہیا اے، میرپور the view نظر آ رہیا اے۔ تسیں دیکھ رہے او، ٹھیک اے۔ دیکھو تھلے طرح طرح دے جھولے لگے ہوئے نیں، طرح طرح دے جمپر لگے ہوئے نیں اور بہت زیادہ عوام جیہڑی اے اوہ چھٹیاں عید دیاں گزارن واسطے فائر ویو پارک آزاد کشمیر وچ، کھڑی شریف دے رستے وچ آندی اے، اوتھے جناب آئے دے نیں۔ ایہہ نال سائیڈ تے دریا وہہ رہیا جے، تھلے جناب پارک وچ بہت زیادہ جھولے لگے ہوئے نیں تے اسیں وی بہت زیادہ مزہ آیا جھولا چ بہہ کے، کیونکہ ساڈی سائیڈ تے جیہڑے جھولے لگے ہوندے نیں اوہ چھوٹے ہوندے نیں، ایہہ بہت زیادہ وڈا سی۔ بہت زیادہ اک جناب سین سی۔ ایتھوں سارا جدوں بالکل اچائی تے جاندا نا، سارا ویو نظر آندا آزاد کشمیر دا۔ ایہہ تسیں دیکھ رہے او جناب، ایہہ ساری پارک اے، اوہ دوجی سائیڈ تے آزاد کشمیر دا سارا ویو اے، ڈیم the view اے۔ نال سڑک وہہ رہی اے بہت زبردست، اوہ دوجی سائیڈ تے دریا وہہ رہیا اے۔ بہت زیادہ اک سین سی، مزہ سی، ویکھن والی جگہ سی۔ انشاءاللہ جیہڑا بندہ وی ایس ایریے چ آئے، فائر ویو پارک نوں ضرور وزٹ کریا جے۔ ایہہ جناب کشتی لگی دی اے، ٹھیک اے، کشتی دی طرح طرح جھولے لگے دے۔ ایہہ بہت اچا جھولا تسی دیکھ رہے او۔ واپسی دھینے پج گئے آں میرپور توں۔ پہلے واپسی آندا اک پارک سی، اوتھے تھوڑا جیہا وزٹ کیتا، پھرے ٹرے آں، بچیاں نوں پھرایا ٹرایا۔ تے ہن واپسی تے اپنا، سوری، دھینے پج گئے آں تے بھکھ بہت۔ بٹ کڑاہی ٹکا تے بریک ماری اے کھانا وغیرہ کھان واسطے، ٹھیک اے۔ اپنے بڑا زبردست ایتھے ویو اے، چیک کر سکدے او۔ بٹ ٹکا کڑاہی تے بریک ماری اے، کھانا وغیرہ کھانے آں ایتھے۔ اک بڑا زبردست آؤٹنگ والا سسٹم اے اور بچے خوب ایتھے انجوائمنٹ کرن گے، انٹرٹینمنٹ ہون گے۔ ایہہ اوہناں دا پارک ایریا اے۔ بڑا زبردست ویو اے جہلم توں۔ جناب، پچھلی سائیڈ تے بٹ ٹکا کڑاہی بوٹی جناب ریسٹورنٹ اے، بہت کمال دا۔ اور ضرور جیہڑا بندہ ایس علاقے چ آئے، ایس ہوٹل نوں ضرور ٹیسٹ کریو۔ بڑا ہی مزیدار کھانے اور لذیذدار کھانے ایتھوں بآسانی مل جاندے نیں۔ فائنلی جناب، شکر الحمدللہ، گھر نوں بحفاظت بآسانی راتیں 2 وجے پج گئے ساں تے اوس ٹائم میں ویڈیو بنانا مناسب نہیں سمجھیا تے ایہہ ویڈیو میں اوس توں اگلے دن ریکارڈ کر رہیا۔ اک سفر جیہڑا نا بڑا ہی مزیدار اور خوبصورت سفر رہیا اے۔ ایہہ ساڈا ساڈی فیملی نال پہلا سفر سی تے یادگار لمحات رہے نیں۔ میاں محمد بخش صاحب دے دربار تے حاضری پیش کیتی، پارک وچ ہلا گلا کیتا، بیٹھے، کھانا وغیرہ ہر چیز، بہت ہی یادگار سفر رہیا، کیونکہ ساڈی فیملی نال اے ٹو زیڈ ساری فیملی دا جیہڑا اک ایہہ پہلا وزٹ سی، پہلا سفر سی تے بہت ہی یادگار لمحات رہے نیں۔ کجھ چیزاں مس ہوئیاں۔ انشاءاللہ نیکسٹ سفر جدوں وی ود فیملی نال جاواں گے، پورے پلان دے مطابق جاواں گے، کیونکہ ساڈا پہلا سفر سی، کجھ چیزاں یاد آ گئیاں، کجھ نہیں وی یاد آئیاں، کجھ چیزاں مس ہو گئیاں۔ اوہ انشاءاللہ نیکسٹ جدوں وی شاید اگلی چھوٹی عید تے یا وڈی عید تے ود فیملی فیر کوئی ٹور the plan بنے، اوہ انشاءاللہ ساریاں چیزاں جیہڑیاں نیں اوہ پلان دے مطابق ڈسکس کر کے اوہ فیر انشاءاللہ گھروں نکلاں گے۔ کل اسیں اچانک پروگرام بنیا، صبح ناشتہ کردیاں ساریاں جنیاں دا، فیر اسیں گھروں 11 وجے نکلے، پجدیاں پجاندیاں اوتھے وج گئے کم و بیش 2-3۔ اوتھے فیر بیٹھے کھلوتے کھانا وغیرہ، یعنی کہ اچانک پروگرام بنیا تے کجھ چیزاں مس ہو گئیاں۔ انشاءاللہ ہن جدوں وی جاواں گے، پورے پلان دے مطابق جاواں گے، اپنا پورا پروٹوکول دے نال جاواں گے۔ انشاءاللہ مزید مزہ ہور زیادہ آئے گا۔ ٹھیک ہو گیا۔ خیر چلو، دی ویڈیو کرنے آں ایتھے ختم۔ اپنے بندے ناچیز اشفاق احمد دیو اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔